سیانے۔ ہاں، فٹر کتنا نمبر بول یار؟ اپنا کم کری دو۔ پیسے؟ پیسے ابے آکھیا موڑ۔ شامی جدے رکشہ چلا کے آیا نا۔ ہاں۔ بولے۔ ابے دا وچ حصہ ہے۔ گل سن۔ ادھر آ۔ ابے دا وچ حصہ ہے، 1400 روپے اگے تیرے پیو توں لینا۔ او ویچ، شامی لا لیں اکٹھے۔ میں تینوں ایہہ تماشا نہ بنا۔ ہاں، پلگ کتنا نمبر ہے؟ او یار، تینوں ایہہ کہ بس لگے دمی دم چگل تے چل۔ لے، لے، میں دفعہ بھرا۔ صبح پتہ نہیں کدوں بیماری آ گئی۔ چاچا، او ابے میرے دیونے چک پیسے تیرے۔ او یار، میرا دمے نال دماغ نہ خراب کر، صبح صبح the time ہے، پہلا گاہ تے چگل چگل شروع کیتی۔ چگل چگل نہیں، ابا موبائل تاں دے دے، جا کے پاونا تاں بڑا برباد جا۔ او تینوں کوئی دسے کتنے دینا؟ نہیں، او میں کوئی نہیں۔ 1400 روپے اگے دینا۔ ڈبہ اک ہور تے بقایا جیہڑے بنے شامی دے اکٹھے آن۔ او نہیں، شامی او مینوں ٹکدا ہے پیا، اگلے دن میں ویکھیا رکشے چ۔ ہاں۔ میں ایڈے جھاتی ماری تے بھج تے گلی وڑ گئے۔ میں اوہدے پچھوں بھجدا رہیا، مینوں پتہ نہیں لگا گیا۔ تیرے کول بھجیندا کی تے توں بھج نہ ہو سکدا۔ بعد میں نہیں تھوڑے جے بھجیا۔ ونج یار، نہ تنگ کر۔ بابا لئی بھائی نا۔ او یار، حصہ ہی نہیں لئی۔ او شامی لا لویں۔ میں نا، میں ہک ادھا منٹ تو اتھے نہیں وسدا، تساں ٹبر تے جیہڑی تساں میرے نال حالات کیتی کھلو۔ ہن میں تے موکل ہے۔ موکل ہے نا، توں اتھوں دا بدمعاش ہے۔ جیویں پیو او اگوں اولاد ہی ہو جائے۔ 1400 روپے 2 مہینے ہو گئے دیندا نہیں پیا۔ ڈبہ دے کے تے مڑ لا لا۔ دسو پرا۔ او چاچا۔ ہاں۔ اج تاں شٹل دتی بیٹھا، خیر تے ہے؟ اے ادھار والیاں دے واسطے جیہڑے ادھار دے دے کے ویکھے نا، باہر جیہڑی حالات ہوئی پئی، اندر ہی حالات ہوئی پئی ہے۔ لاک ڈاؤن لگا پیا۔ ادھار لوݨ تاں میں ادھار آیا۔ ادھار دیندا ہی کوئی نہیں، میں اتھے کے کراں، مڑ دکان کھول کے کے کراں، دس۔ شٹل پٹ کائی بلا تاں پئی ہوسی، میں ابا گھلے گیا تے کھنڈ لے آونی، کھنڈ چاہ بنا کے کم تے جاونا۔ اندر کاشا نہ ہووے تے تینوں کیسے چا کے دیواں؟ شٹل پٹ، کاشا پئی ہوسی، ویکھ اگاں۔ جا توں اپنے ابے کول پہلے اگلے پیسے لایا، مڑ سودا لام سا، مڑ لا جاویں، جا۔ اٹھی، اٹھی۔ اچھا گل سن، پیسے ودے چوکھے۔ اے کوئی 1800-1900 روپیہ، جا لایا میں نے پہلوں۔ اے رڑا ہوئی۔ اچھا شٹل پٹ دے، مڑ ابا میں مرے سو سکا، مڑ ونج پیسے دیونے کوئی نہیں۔ اٹھی اگے ونجن اٹھی۔ گل سن، کٹھے لا لیں دے، کھنڈ دے کلو جاواں۔ یار، میں منڈی جاونا، ہر شے لاونی تے تائیں دیونی ہے۔ جا پیسے لایا، اٹھی۔ اٹھی، اٹھی۔ پٹے نا شٹل، تالا کو چابی کی دے۔ او یار، توں ادھے ونج نا، ادھے ونج۔ دماغ خراب کیتی کھلوتا، میں نے پیسے کوئی نہ، دکان تاں بند کیتی ہے۔ چابی کی دے، اگے ایٹ رکھے نا۔ او نہیں او یار، توں وہی ونج پرا۔ چابی۔ اچھا دے یار، مذاق نہیں کریندا، بلڈ سی میں دے گا۔ او یار، آ ویکھ کے بھاگ جا۔ صبح صبح the time ہے، نہ تنگ کر۔ تیرا نام موقع بھائی۔ بھائی، میرے ہور گل یاد آ گئی ہے۔ مڑ ہن آ گئی ہے۔ تینوں گل دساں؟ ہاں۔ ایہہ تیرا بھنویا ہے۔ ہاں، ہاں، دعا نہیں براکت ہے۔ ہاں، اک او لعنت آئی۔ ہاں۔ موٹا۔ توں اس توں وڈی لعنت ہے۔ نکل جا، تیری ماں دا پیا۔ او اورا، اورا۔ کئی گل ہے، دھمی نال جاواں میں دکان تے۔ دکان تے کیا کرن جاؤں؟ دکان کھلینے آں۔ آ اتھے بہہ، میری گل سن۔ کتے؟ آ اتھے وچ بہہ جا۔ وچ مرواں، دھمی نال۔ دس۔ جیڑا تیرا نا بھنویا۔ ہاں، ہاں۔ بہوں چگل ہے سریاں دی۔ تے ہے تیتھوں ہی لگدا۔ توں آؤں تیتھوں ٹاپ کے ہارن دے کے۔ اگلی وار میں اوہدے کول گیا۔ اچھا۔ اس میں بڑیاں سنائیاں نیں، او پیا آہندا بہوں گندے بندے تے تہاڈا ناں پیا لیندا۔ ساڈا؟ ہاں۔ او پیا آہندا ہے، میں انہاں دے کول رشتہ لے کے تے پیوں خوار ہویا کھلوتا۔ او وی گل پیا آہندا ہے۔ اچھا۔ جنے اسی پکائی دال۔ اچھا۔ کولا لا کے بھجا او دوئے۔ آ تھوڑے جے دیوا ہے۔ اچھا۔ ہاں، جنے میری اماں ویلی بیٹھی ہے کھاون توں۔ تے او تے سری سالن دیو۔ اچھا، اوہدی اتنی ہمت۔ ہاں۔ ساڈا جوائی ہو کے تے سانوں گلاں۔ اگلی وار پیا آہندا نبو ساڈے کول آئی گیا۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ ساڈیاں شکایتاں کریندا۔ چنگیاں تون کے کیتیاں سوں۔ اچھا۔ ہاں۔ چلو مڑ انج ہے، آ جانا ہن، ہاں۔ پٹھے چوائی جا میرے نال۔ ٹورے مڑ اورا۔ اٹھ چوا، لیٹ ہوندی پئی ہے۔ پر او توں ایندا فوت، تیرے پٹھے میری مکڑ اڈی بھنوں ہے۔ پٹھے ہی بنے، میں تے کلا ہی چا لواں۔ ہاں، کیا گل؟ او اگلا جیہڑا تیرا سالا نہیں؟ ہاں، کالا۔ موٹا موٹا، دو او موٹا۔ دریائی گھوڑا۔ ہاں، دریائی گھوڑا۔ او پیا آہندا ہے، جیہڑا ہے نا میرا بھنویا، سریاں دی شغل ہے۔ اچھا۔ ہاں، او پیا آہندا کھنڈ، پتی، جے شے ہووے نا ساں گھروں ساڈی دکان توں لاویں، تے شٹل دتی بیٹھا ہے۔ میں کہیا، کیوں دتی بیٹھا ہے؟ جنے ہر بلا موٹا لے کے بھاگ گیا۔ او شغل دھوتی ہووے، اوہدے لعنت کراں اوہدے منہ تے۔ میں اج تائیں انہاں دے کول ہک نبو ادھارا نہیں لیا، تے انجے نہیں لیا۔ تے او اتنی گلاں اس کر لئی میرے تے۔ او پیا آہندا جیہڑی ساڈی بھین ہے، ہن تری وار چیک چھڑیندا آہندا، اوہدا پیکے تے ونج۔ او سال ہو گئے تے او تے پیکے تے آئی کوئی نہیں۔ او بکواس کریندا کالا۔ او تے ہے شغل دھوتی تے پرنی کے میں گڑھے تے چڑھ گیا۔ او شغل نہیں، او پیا آہندا توں شغل ہے۔ مینوں شغل سر بنوائی اینوں۔ ہاں۔ اے دا مقابلہ میں کر لینا۔ گل سن میری۔ ہاں۔ گل ہوئی نا کوڑی، تے تینوں میں، اے ویکھ لے، میں تینوں بڑا ہی صحیح صحیح۔ نہیں، کوڑی شوڑی کائے نہیں، میں صحیح سچی گل اوہدے کول کر کے پچھ کے آیا ہاں۔ اچھا، کے پیا کہ او ساڈے گھروں لے ونج تے مرچاں، ہاں، لون، انہاں دے گھر آپ کوئی نہیں ہوندی، مینوں اس کیتے دیونی؟ او پیا آہندا بالاں دا دودھ ساڈے گھروں لے ونج بالاں دا۔ بالاں دا دودھ انہاں دی گدے ہی کائے نہیں تے دودھ لا، واہ بھائی واہ۔ گل سن میری، اے دم علاج کر لینا۔ مینوں ٹکرن دے۔ چنگا بنائی ہو، چنگا۔ اج سیاݨا تو ایہدے پٹھے اجن۔ جی ہاں۔ ایہدے حصے، میں آکھیا چلو میرے غریب سالے ہن۔ دا لعنت تو وی کالیا، آوݨ نہیں۔ توں جا، میں تے علاج کر لیساں۔ ساری کیڑی لگی پئی ہے، راہ میں آہدا ہی رہیا۔ تے سپرے کر لا، سپرے کر لا۔ ہک یاب تاں مینوں ہویا کوئی نہ۔ سپرے کراوݨا، دکان تے جاوݨا، باہر اندر فوتگی تے جاوݨا، خوشی تے جاوݨا، غمی تے جاوݨا۔ السلام علیکم بھنویا صاحب۔ وعلیکم السلام۔ اور کیا حال ہے؟ خیر ہے۔ مینوں گل سن میری۔ ہاں۔ ویکھیں ایہ بے غیرتی شروع کیتی ودا۔ نہیں۔ او تو اونوں کیا کھیا ہی؟ او چٹے بگلے نوں، او اتھے مینوں آکھیا سو جنے، او جیہڑا تہاڈا بھنویا، ہاں۔ او آہندا جی میرے ساپرے ہی ہو جان تے گندے نا۔ او تینوں برادری وچ کوئی نہ رشتہ دیندا تے تینوں اساں رشتہ دتا ہے۔ تینوں دتا نے۔ ہر شے لئی نے، فریجاں لئے نے، کپڑے لائے نے، اپنے تو تیرا سوٹ بنایا، تیرے گھر دے تے بنایا، تیرے بھراواں دے بنائے۔ ہر شے بنائے، چنگی بھلی سکھی تہاڈی اتھے بھین وسدی پئی ہے۔ تو اونوں پئے اوہدے ساڈے گھروں مرچاں لے آوے تے تہاڈے گھروں لون لے آوے تے بدتمیز آ۔ بدتمیزی تے تو ہی کیتی، ہاں؟ تے میں کیا کیتا؟ اونوں آکھیا اوئے بھائی میرے ساپرے گندے ہن تے او انج ہن تے فلانے، بڑی اس مینوں گلاں کیتیاں۔ او بکواس نہ کر، تو بکواس کیتا، میں نہیں کیتا۔ ہن تو میں نال لڑسیں، ہاں؟ اوئے، روز میں تھک گیا۔ جوس منگاواں تیرے واسطے؟ کیہڑا پسند کریسیں، ہاں؟ منگا جوس۔ لتر جوس۔ او کنجر ٹبر، مینوں بندے آہدے اس کنجر ٹبر دے نہ پرنی، کنجر ٹبر ہے، کنجر۔ او تساں کنجر ٹبر او تساں۔ اوئے تینوں تاں دیندا ہی کوئی نہ، اساں موڑی تیری بھرم رکھ لیا۔ او تینوں سڈے نوں کون دیندا ہے؟ او بھین تہاڈی پھسدی تاں پئی ہے نا۔ او کتھے پھسدی پئی ہے، ہاں؟ ہن تیری بے غیرتی دی وجہ توں اج جیہڑی تیری بھین ہے، اونوں میں طلاق دتی، طلاق دتی، طلاق دتی۔ مرے دریائی گھوڑے، سودا دے وچ بھین نوں طلاق تے نہ ہوئی آ۔